بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل الساعة ساعة اللیل والنہار ولیم وحافظ وقائد مناصر دلیل من انطاعت تسکنہ ورزقات وان وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، حاضرین مجلس دے صغیرہ کبیرہ گناہ صد والدین دے گناہ معاف فرما، صد مرحومین دے گناہ معاف فرما، بانیان دے جتنے مرحومین اس دنیا ٹر گئے درجات من فرما، کربلا والے دا سائے انہوں نے قبرہ تے کہیں، عزادار اور عزاداری دی حفاظت فرما، شیعت دی حفاظت فرما، ماتمیہ دی زندگی دراز فرما، جو مقروض ہیں غیب تو قرض ادا فرما، جو بے اولاد ہیں اولاد نرینہ عطا فرما۔ سید کلندر شاہ صاحب بیمار ہیں، مالک شفائے کلیہ دلا، اس بعد وجہ تو کتھائیں کوئی مومن مسلمان مرد مستور اگر مریض ہے تو مالک ذکر دا صدقہ شفائے کلیہ دلا، جو کوئی پریشان ہے مالک ذکر دا صدقہ پریشانی دور فرما۔ میرے بھائی غلام رضا دی مالک جو حاجت ہے مشکل مالک حاجت پریشانی دور فرما۔ جتنے مومنین حاجتاں دعاواں ذمہ لائیں مالک اپنی بارگاہ مستجاب فرما۔ بالخصوص جنہیں پھوڑی بچھائی ہے مالک نسلیں چو عزاداری دا سلسلہ جاری و ساری فرما، ہر مسافر دا سفر آسان فرما، جتنے عزادار ٹور کے آئین ہر قدم ہر ساد بدلے اجر عظیم عطا فرما، ہر عزادار دی دھی دے نیک نصیب بڑھا، ہر شریف دی عزت محفوظ فرما۔ بلند والعالمین اکسو سارے پردے علی وارث قائم دا جلد اللہم صلی علی محمد و آل محمد۔ دعا دی قبولیت اور مجلس دی قبولیت واسطے باواز بلند صلوات۔ اللہ اکبر۔ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دی ابتدا تے صلوات۔ الحمدللہ الذی نورا قلوبنا بولایت آل محمد صلوات۔ والصلاة والسلام علی من کان نبیا و آدم بین الماء والطین صلوات۔ سید الرب والعجم مکی المدنی قیل فی شانہ وما ارسلناک الا رحمۃ للعالمین صلوات۔ رسول خدا دی ذات تے اچھی صلوات پڑھیں۔ صاحب تاج والمیراج والبراق والعلم، اسمہ منبر مقدس مرفوع منقوش فی اللوح والقلم، احمد المصطفیٰ صلوات۔
وعلى وزيره وخليفته وابن أمه علي بن أبي طالب أمير المؤمنين صلوات وعلى سيدة الجليلة المخدومة بڑی روحانیت والی مجلس میں القاب دھرائیں تری اکھاں وس پئیں سادات ما فی من کے جدہ محمد دی دھی یتیم و یہ مظلومات مغمومت المحرومت انحق میراث ابی جنہ خالی بن لگا کربلا دے دکھاں دا آغاز حسنین دی یتیمی سیدہ دی شہادت پڑھن اللہ سید آئی ہر ازادار وین کیتے انہیں دکھ پڑھن تو سہائے کیتے تبرو کنے کوین میں کرنا چاہنا کفن میل نہیں ہویا قبر تے بیٹھی آدھیے بابا میں نو پترہ نے سامنے مرے دے رہے بابا ملو اتنا مارے علیہ میری پسلیاں ٹوٹ گئی یہ سارے حیات کو تو کی دعا مغلب آیا دیے بابا میرا ایک بھیرا ہویا میں نو گھرا والا اولاد الطاہرین المعصومین الحسن المعصوم المسموم بھلا ہوئے عربی دلاول علم بہت بڑا مسائے مسمومون وعدل جنہوں کئی دفعہ ظاہر دیتی سورج میں آنیا لے ہوئے لفظی مانی ہے جڑے عقیدے لے عزدار بیٹھے ہو مسمومون وعدل جدہ جنازہ قبرستان چوا پتا صدر تیرو ہے زینب جئی بھینو ہے جڑی کفان چتیر دیا نو والحسین الغریب المظلوم جیٹ دا مہینہ پہ چل دے جے تو 60 شوال یوم الہدام جنت البقی منائیو 18 جیٹ دا محرم منائی ویندی جیٹ چل دا پہ جے جیٹ نال زینے چ رکھو جے 18 نو 10 محرم ہوئے تب موسم بازا اور دی بن میں کو کی 70 دا حکم دیتا نہیں الذي قال عند وقت الوداع من الخيام يا زينب وَيَا أُمَّ كُلْثُومٍ وَيَا رُقَيَّةُ وَيَا سَكِينَةُ أَجَلَا الْهَتِيَا كُلُّ فَوْجٍ
کربل دی دھوڑ اڑا کے اساں رل مل فوجیاں جشن منائے اکبر دی لاش سیدہ معافی مانگ کے جتنے سید بیٹھے ہو میں غیر سیدہ حرام زیادہ دربار اچ کھڑا دے حسین دی نسال مقاون او میں گیا ہم فوج رلا کے بغیرت دے میں تو کھا سکے آلیا گھن گئی آئے تے بیمار کو کنڈتے بھلا ہو گیا حسین دی ماں ایک جملہ وستے ویلے دا توڑ گھر ون کے میں کو بھائیاں حکم دیتا ہے مظلوم دی عزاداری ہے یہ صف کٹھے کرن دی جگہ ہے جتنے مظلوم کو رومن آئے بیٹھے ہو جتنا امام حسین دی مجلس دا ذکر آوے چھوٹے بھائی ہو جیڑا پھوڑی بھی چھاوے ایسا کو بانی شدے نے علماء تو پوچھ لوائے میدے گھر دا بھائی جن جنازہ ہوئے نا اس جنازے دا بانی میں اون پھوڑی دا وارث میں اے ہے بطول دے پتر دی مجلس ان دا وارث جڑا پردے چرات بیٹھا بھلا ہو گئے ہائے یار بڑا عظیم ثواب ہے ایک چاچا بھائی مزمل جوان اگر ہائے بھی کر چھوڑے تو پردے آئے وارث دعا کر دیں یہ گل سمجھاون واسطے خوشیاں تے دعوت نامے ہون دیں شادیاں تے لگ دے سڑے میں جتھا صفحے ماتم وچھیا پہ ہوئے کوئی دکھی ہوئے نا تو بندہ اتھے ون کے ہائے چکرے سامنے والے کو ساریاں رنج کیاں ناراضگیاں بھول گئے قائم دی کرسی ہے بلا شبہ رسول دا ممبر ہے اور قائم دی نگاہ ہے ہر چہرے تے جتنا امام زمانہ کو پرچامنی دیوان آئے بیٹھے ہو چھوٹا بھائی ہے شانی نہ اس نے شان میں کوئی کسی میں کوشش چھم تو میں دیرہ تو آئے میری حسرت ہے جو میں کو شام دا دربار سنا میں بھلا ہو گئے اس شام سن کے آئے کیجئے اس شام سجاد میں 40 سال ہو گیا بھلا ہو گئے ہر غیرت مندی آئے لیکن مرحبا ادروں کو یاد سے بھلا ہو گئے ماں پیو دے نصیب ہو بھیڑی دے نصیب ہوئے جوانیاں مانو این بندے اپنے جنازے تے نہیں روندے آگا جی بندے لفظ شام دا سن کے رو پین ظہور مالک ماتمی بچڑا دیوی جتنے بے اولاد بیٹھے ایک اوکھی حاجت اپنے دل چلائے کے بویں عقیل مالک تیرے بابے دے درجات بلند کرے دعا ذمہ لائنے وسیلہ اچھا بہانے انال قبول ہوں دیا 40 مومن مل کے آمین چاکھن نا ممکن ہی نہیں دعا رد ہوئے تو رون دی آنکھا نال اے ہائے آمین ہو سی ایک مومن بہت پریشان ہے ادھے بطول دیئے ترٹیوں یا پچھلیاں دواستے اللہ میری مشکل آسان کرے بھلا ہوئے یاد جنازے اپنے بندے اپنی حاجتاں ودے ملویں اس شام امام زمانہ نو 1250 سال تو خون روائے آج جی پردے چ رات بیٹھا رہن دے شاہ جی بڑا کریم گھرانا ہے جی چاچا بھلا ہوئے سفید ریش بزرگ ادھے ایک دعا چمنگ آجزا خانے جتنے مرد مستورہ جمن اتنے تک موت نہ آوے جب تک رلی ہوئی سیڑ دا سفر نہ آئے مرحبا
اجرکم یا سیدہ اجرکم یا سیدہ ماں پیو دے نصیب ہو بھیڑ دے نصیب ہو سیدات دے بھیڑ قبول کرے 14 معصومین دا زوار بنے شام ضرور بہن دیکھ بھلا ہوئے بڑے یار کوئی عزادار ہو بڑے درداں لے لوگ ہو یقیناً ایک بات میں مقدمین ذاکرین تو سنی ہوئی میں تقیہ طور ہر ممبر تے کیتی ہے تو آدھے معاشرے سارے یارے گھرے عزادار لوگ ہو بزرگ ہو علیحدہ خلوص تاری عزاداری دا امام زمانہ دا میں مجرموں میں جو خوش آمد کھڑا کردہ ہوں ان بندے اپنے جنازے آتے نہیں روندے جتنا اچھا تساں رونے ہو اپنے گھر دا جنازہ ہوئے بندے انہیں نہیں روندے مرد بالخصوص نہیں روندے اس سے لے روندن جلے پردے داران دے وین شروع ہوئے لیکن کڑی الجوان ان پر روندن میں جنازے دے وین ہوئے کوئی ذاتی دکھ دشمنی ہوئے نا تو بندہ ڈوکھے چرال کھڑو ہوئے جی میں وارث ناراضگیاں بھول دیں وہ دی ایک مین وجہ ہے بندے دے تلک واسطے دور دور بن ویندن کوئی ایسے لوگ ہی بیٹھے ہو سن جنہاں دے 4-5 ضلع دور بہر دے ملکاں تک بندے دے واسطے تلک آتے اگر کہیں ملتان دے بندے دے جھانگ واسطہ بنے پیر پڑھ گیا کہ واسطے نل پڑھ انہاں دی زبان اور تاری زبان فرق رکھ دی ہر 20-32 کلومیٹر تو بعد زبان رین سین لے جا بدل ویندے اس بندے دی ضرور آئے نکلتی جائیں وزن اپنے کندھے ہیں تے کہیں اپنے قریبی لگ دے دا چاہے ہوئے اور بندہ ایک دفعہ اے وبائے مالک ہر کو امان دے وے جاؤ جلدیے جتھا نقصان ہویا پہ بھار انہاں کو محسوس ہوندہ جنازے دا جنہاں چاہے ہوئے مالک امان دے وے باقی زندگی جے پیو دا چاہے تو بھول سی نہیں جو بابے دے میت دا وزن کتنا آئی جیڑا درد چاہ کے بھائی چنی آئے چکرے وہ تو پیارا لگ دے اتو دا بندہ جھنگ اگر کہیں مکانے جوان رلے نا تے روے ملتان دی زبان علیحدہ ہے جھنگ دی علیحدہ ہے بیا کوئی پچھے نہ پچھے ظہور سین اندرو پردہ دار پچھے بابے دے جنازے چ رش کتنا آئی صفحہ کتنی ہیں لگیاں وہاں تک سی ایک بندہ اچھا روندہ آئی جندہ لے جا نہیں رلدہ کہیں کو سمجھ آئیے میں ہائے تو اندازہ کریں سا مجلس اچھ بائے کہ ذاکر پڑھ دے کربلا شام دے ڈوک عزادار کریں دے اچھی ہائے پردے چھ بیٹھی ہوں دیئے زخمی کرنا علی سین تیرے اچھی ہائے نگلیے ماں دے گلے چھ بھائی پاکیا دیئے میرا کے لگ دے مرحبا ادرکم یا سیدہ جڑا اچھا بیٹھ کر کے بیٹھا رہوں دے اس لحظہ تنائی بیٹھا پہلا اور کرلا کرو مڑا شالا اپنے دے گھر میں کدی ہائے تے میں نہ کرو جے لہندہ نہیں ڈٹھا جے کشتہ نہیں ڈٹھا میرا کے لگ دے یارو دا کیا مقام ہو سی جندنا رشتہ بائے کے مظلوم حسین دی دھی جوڑے معصوم ہے تیرے بابے دازہ دار ہے اما ہی اگر فقط سن کے اتنی اچھی ہائے کیتی ہے میں حسین دی دھی وعدہ کھڑے نہیں ہے میں اتنی دیر جنت اچھ نویسا جب تک انہیں روان والے ہیں دی میں معصومہ شفاعت نہ کر سکتا حسین دی ماں تڑے آنسو عبادت شمار فرما مالک اگر کوئی دکھی آلے کو پریشان ہے کوئی مقروض ہے کوئی بیمار ہے مالک انہیں آنسو دا صدقہ اس عزاداری دا صدقہ اس ذکر دا صدقہ مالک انہیں نہیں حاجتہ آساں پوری فرما میں کو حکم دیتا نا ایک جملہ میں وستے ویلے دا پترہ نالو دھیاں ڈھیر پیاری ہوں دیا یہ فطری جملہ ہے پترہ نالو دھیاں ڈھیر پیاری ہوں مائے سیام ایک فطری جملہ میں جتھاں پڑھے امیر دی شہادت میں اتھا ہی پڑھ گیا میری مجلسہ مقدیاں رہی ہیں دھی تے پتر دے رشتے دی ونڈ کرنی ہوئی نا مکی مجلس تے چاچا گھر وان کے پکا منہ کر کے پوتر کو جھنک دے پوتر ظہور سے بولنا چھوڑ ویسے پیو کو مناونا پوس گھر ونے دھی کو جھنک دے پکا منہ کر کے دھی نہ لچا بولے وقت خاموش ہو ونے
पुत्र को झिड़क दे से साल न बोले से पुत्र ते निपसी तू 10 साल न बोले पुत्र न बोले सी धी 10 मिनट बर्दाश्त न करे बहाने नाल बोले सी कोई नुकसान होए तो बाहरों तेरे नाल उच्चा बोले बाबा खाना लाया माहरीन नफ्सियात मैं नौकर मैं नौकर मैं नौकर मैं नौकर मैं नौकर उतने तक बुलेंदी रासी जे तक प्यू न बुले सी आखिरी हरबा इख्तियार करे सी अक्सी बाबा पग दे ते को धो देवा बाबा कब प्यो बुले सी वत ही को चैन सी माहरीन नफ्सियात आदन जेड़ा बेटा है ना ओदी मां नाल मोहब्बत ज्यादा जेड़ी बेटी है ओदी बाप नाल लेकिन किस्मत देखो जिहदी मां नाल मोहब्बत ज्यादा है उनके दुखां दा हल प्यो बुलेंदा है ते जिहदी प्यो नाल मोहब्बत ज्यादा है उनके दुखां दा पता मां नूं होंदा हेलो मालिक नामूस दा दुख न देवे मालिक धी दा दुख के दुश्मन को न देवे चल भला होवे हाथ न जोड़ो हुसैन दी मां राजी होवे मालिक हर अज़ादार दी धी दे नेक नसीब बना मालिक हर शरीफ मोमिन दी इज्जत महफूज फरमावे मालिक आबाद शाद रखे अच्छा धी दे जेड़े दुख हैं वो दो है बीमारी छोटा दुख बे औलादी वड्डा दुख जितनी बे औलाद मेरियां भेणियां इस जिक्र दा सदका इन आंसुआं दा सदका मालिक झोलियां आबाद करे मालिक मातमी बेटे अता करे तरी हाय आमीन आई तरी आमीन भी आमीन आई शाम दा वस्ता एक यहूदी है अच्छा शेख अहमद काफ़ी बहुत बड़ा रोज़ा खान ज़ाकिर ईरान दा इमाम रज़ा दे हरम विच ओदी कबर ये ओदी खुशबख्ती है अच्छा ओदे ज़ाकरी साफे ची आगा साहब ढेर सारे ज़ाकिरीन जिन्हें उन्होंने मजालिस मिंबर ते अपनी ज़बान सराइकी तर्जमा करके उन्होंने फारसी दा पढ़े पाकिस्तान दे विच ज़ाकिरीन मैं ना इस तो चाहे आज सर्च कर लो ना गूगल ते बैठ के काफ़ी ओदी मजलिस है शाम दे बाजार दा लेकिन अपने मिंबर ते वस्ता वेला सब तो पहले मैं पढ़े वो शाम दा वस्ता एक यहूदी ओदी 3.5 साल दी थी आई नाबीना यहूदी साहब हैसियत आई इलाज दी गर्ज ते टुरे हकीमा ला इलाज किया परेशान हो के धी नूं वापस लै के वतन दो टुरे हकीमा जो ला इलाज कर छोड़े तकदीर ही को मदीने च लाया अंदर तो मदीने दी उस गली च गुजर होए जिथे रसूल खुदा दा दरबार है हाई यहूदी मुलाकात सलेमान मुहम्मदी नाल हुई सफ़ेद रीश बुजुर्ग सलाम की तस बाद सलाम दे अपना तारुफ कराए अद मैं मुसलमान नहीं हाँ मैं यहूदी हाँ मैं मदीने दे रहने वाला नहीं मैं शाम दे रहने वाला मेरे नाल बेटी है ये अखा तो नाबीन है माजूर है मैं बड़े इलाज कराए हकीमा ला इलाज कर छोड़े मायूस हो के घर जा रहे हम तेरी चिट्टी दाढ़ी चिट्टा सर डिठम मैं को मेरे मूसा नबी दा फरमान याद है मूसा दा उम्मतियां मूसा नबी फरमांदा कोई चिट्टी दाढ़ी वाला बुजुर्ग अगर अल्लाह दे दरबार च हाथ चा के मंगे गुनाहगार न होवे अल्लाह उदी दुआ फौरन सुन लेंदा दुआ मंग अल्लाह मेरी धी को बिनाई देवे अच्छा मोमिन आदतां तो पहचाने वेंदा सदवावण नाल बंदा मोमिन नहीं बन वेंदा मोमिन निशानियां तो जाहिर होंदा चाचा मोमिन वो होंदा अगर कोई दुख बयान करे फौरन उदा हल गोले वो कदा ही मोमिन नहीं होंदा साडे अहमा दी सीरत जिंदगी दी वेख लो भाई एक बंदा भाई जरा दुख दसे ते ओदे दुखां दा सौदा करन लग वेंदा जरूर भाई सलाम कीते सलेमान जवाब दे के प्या दे तैं फरमान तो ठीक सुनाए जो अल्लाह बुजुर्ग दी दुआ रद्द नहीं करदा हो सकता है मेरे किसी गुनाह की वजह नाल तेरी दुआ को देर हो जाए तेरा अपने नबी दे फरमान तो यकीन हट जाए जितना खड़े हैं मैं सखी को जानना अगर मैं वकालत चकरा तो बिनाई मिल सकती है लेकिन सौदा कर मन के दे से तिजारत पेशा बंदे बैठे बंदा दावा उस चीज़ का करता जी अपने को ढेर हो अद जितने लखा दिनार रखे सलेमान आदन मैं को दिनार न सुना जिन्हें को मैं मन्ना न दुनिया ने कंड की थी अगर बिनाई लाए दे मैं वादा कर तो मेरे नबी दा कलमा पढ़ से
میں ہر بندے دا ذہن شام لے کے وننا چاہنا کوئی کہے کو وسطہ دیکھے اندے دکھا تے رومن ڈھیر آندے ازاداروں ماتمیوں ہاتھ کھول کے ہاتھ بن کے بڑھنا پریشانی دی علامت ہوندی ہے اج کچھ مانگ کے اٹھی میں آنکھیں چانسو آوے اوکھی حاجت منگی کر مظلوم دی ذریع کل منگی ہوئی دعا مظلوم دی مجلس سچ گریے نل منگی ہوئی دعا میرا ایمان اور یقین ضرور پوری ہوندی تیری حایت کہیں دی آمین شامل ہو ویندی کوئی سفارشی ہوندے جڑا غائب تو سفارش کریں دے جلے کو مشکل ہوئے بات ضرور پوری ہوندی ادھے کلمہ میں نہ کھی اگر بنائی آج ملی نہ تو میرا پورا خاندان تیرے نبی دا کلمہ پڑھ سے چاچا ہائی بزرگ ٹورا نہیں ابالا دربان رسول خدا ممبر تے 4 لینچ مقدمہ سنائے جلدی پہ کریں نا جو ڈھیر سارا سفر ہے جڑا میں توڑے تک لفظاں دے رنگے پہنچاونا چاہنا اختصار نال جو ہر بچے کوئی سمجھ آوے جو میں شام دے کیڑے دکھ بیان کرنے نے جولیاں لے بچے واسطے سینکڑوں دفعہ دی میری پڑھی گئی شطرے یہاں کے رسول خدا دے سامنے فقط 4 لینے جتنا واقعہ میں پڑھے مقدمہ سنا ہے سخی ایک سودا کیتم جنہاں نال کیتم یہودین پیو دھین شام دے رہنا لے اجا سلیمان دیا 17 ننمکیاں اللہ دی کلی رحمت سنی بھائی مجلس سے بیٹھے ہو تو کتاب میں پڑھے ہوتی کہیں پتھر مارن تو نبی دعا کی کہیں کوڑا سٹے نبی تیمارداری کی جیڑا دو عالمین واسطے رحمت للعالمین بن کے پیارے صحابی دی گل سن کے محمد دے چہرے تے جلال آئے فرمائنن سلیمان ہو کہ میری رحمت دے امتحان گھننا ہے تے کوئی یہودی تے ہوندی دھی آج بازار اچ ملیں میں محمد نو گھڑی تو انتظار ہے جنہ دھی کو رلا کے شام چٹو بلو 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 تک کیڑا پتا بلو بے تک کیڑا پتا شام نال ساڑا رشتہ کیسا ہے تو ادھی ہائے نکلیے سلیمان دے وجود کپ کپی تاری ہوئی فرمایا سخی حکم فرمایا جلدی کر ادھوں یہودی دھینو لے کے دربار قدم رکھے جلے کہ میری رحمت دے امتحان لمانے سلیمان دے میری کپ کپی ہے جا مکی نہیں میں نہ کہنے وان ایک برتن اچ پانی لائے فوراں میں پانی لائے اندے میں نہ کہنے وان میرے حسین نو ساڑا جیڑا ایمان اور عقیدت والا جا رہے بھئی ہمار 4 یا 5 منٹ تو بعد بچپن سخی حسین دا دربار چاہ کھڑے نانا کیوں سڑوائے سلیمان آدھے میں بزرگوں کے نبی کو مقدمہ سنائے 5 سال دے حسین مقدمہ نہیں سنایا نانے نو فقط پوچھے اس میں کو سڑوایا کیوں ہے نانے کے بچی ویدہ پہ حسین آدھے ہاں نانا میرا لال اے مدینے دی نہیں اے شام دے رہنا لے تو تے جانے جو شام نال تری بھائیوال دا رشتہ کیسا تری ہائے نکلی امامت والے ہاتھ حسین برطرت پائے جڑا ہاتھ دے بھائی کے در پانی آئے نا بچی دی اکھا نال امام ہاتھ مس کی تے ہاتھ مس ہوئے بنائی ملی تے یہودی مسکر آئے حسین روند ہے دربار جو بہت نکلے اگے آواز کھڑی سن دی گئی ہون بنائی ملی تے رسول خدا دے چہرے دی زیارت کی تے سورج میانیاں لے ہی میں آئیے جی میں جھیک تو پانی آندے آکے قدمہ دے اطلاع کیا کس بابا کلمہ پڑھے یا نہ پڑھے میں نے کلمہ پڑھا میں تری عظمت قریب تو رٹھی ہے اللہ دے نبی نے کلمہ پڑھا اے دے پیو ہی کلمہ پڑھیا اچھا امامہ لہا کے رسول دے قدمہ رکھ کے پیادہ سخی ناممکن بنائی احسان لائے موجزن البنائی تاک ایک احسان ہور لاؤ تو کتنی توجہ کیتی ہے میں ستر تو اندازہ کرا ایک کسان ہور لو بیٹا ہوندہ شام لائے ونجا بھائی لوگی تو دے موجزہ ویکھے نا وہ بھی تو دا کلمہ پڑھنا اے پوتر نہیں ہے غیرت اے دھیئے کلمہ تا پڑھ لے سے نہ شریعت تو واقف نہیں ہے سال لاؤ میری دھیئے گھر نوکرانی رکھ بلو وے ہائے کر کے رونا لے اجازت چاچا نوکرانی ہون دی مل گئی ایک کریمی تلج پالی آکھاں سخی میں کجرت نہیں چاہی دی میں صاحب حیثیتا میں دولت مندہ میں امیرہ بے لوس ترے گھر دی نوکری عبادت سمجھ کے کرسی
ہاں کریم جو ہو اگر تہاڈا اجرت دیون تے دل ہوئے نا تو وقت میں پیو چاہنا میرے خاندان دے لوگ کلمہ پڑھ لے سن مسلمان ہوئے سن پر وہ محمد دی شریعت نہیں جان دے یہ میری بیٹی تہاڈے گھر وچ رہ کے قرآن اور شریعت دا درس حاصل کرے مل گئی اجازت پیو شام میں خوشیاں کیتیاں ایک سیدہ دے ویڑے دی نوکری ملی جڑا بندہ اولاد رکھتا ہے ہن 3.5 سال دی بچی سیدہ دے ویڑے قدم رکھے کریمی تے لجپالی سنے ملتان والے سیدہ چاہے جائیں بی بی زندگی فقط قرآن چاہے چاہے ہاں نہ لائش رخسار چم کے پوچھس دھی تڑا نا کے توتلے لہجے چ بولی سین ماں پیو میرا نا ہندہ رکھ یا سیدہ شالا اپنے دلوں میں چاچا حسنین بھیڑ سدیا کلثوم بھیڑ سدیا آلی حسین کو ملن ٹری بی بی دا ظاہری طور تے بچپن لیکن بطول آئی بی بی 2 خط چھکن 2 لکیرے بی بی زمین تے مارن ظاہرن خاتن سین شام دے بدار دا نقشہ بڑھائے سامنے آ بیٹھی ہی سلام کیتا بی بی دی ڈھا نکلی ہاتھ بن کے سین میں مہمان ہاں ماں تیری دھی سدے براما بھیڑ سدے میں ٹر کے تک ملن آئی ہیں کیتا تو میں سلام ہے تیری ڈھا کے نکلی ہون جیندہ ذہن بازار چوے بی بی ادھی میں نام بچی نہ سمجھ میں بطول ہیں تیرے قیامت تک دے حالات ان پہ دے دیں جی میں ہاتھ دی ہتھیلی ہو تین سلام واسطے ہاتھ متھے رکھے میں زینب نو ایک موڑ نظر آیا بی بی کیڑا موڑ زینب دی اگر میں موڑ نہ ساما تیری زندگی پریشانی ہے گزر ویش بس بھلے نہیں جہاں تک موجے نہ لکھی دیتی ہیں بنائی دیتی ہیں میرا ویر حسین 2 ڈیوٹیاں بطول دے ویڑے دیاں اے جھنڈیران دی ذاکری دا جملہ فردوسی پاکستان دا 2 ڈیوٹیاں بطول دے ویڑے دیاں برتن دھونے جھاڑو دے میں کو جرسا برتن ہی دھوتس جھاڑو دیتس ایک دی جھاڑو ودی دین دی گئی تے آلی حسین دا گزر ہوئے بی بی فرمائے ہندہ آج کل بات سارے ویڑے جھاڑو نہ دی ٹکا سمجھاسی تو مسلح تے ونجروں سے تڑپ کے اٹھ کھڑی بی بی یہ میری عبادت ہے میں نے میری عبادت تو کیوں پر رکھیں دیو سینہ دیتے کو اے عبادت کریں دا ریٹھم لیکن تو عبادت سمجھ کے کر رہی نوکری ہے نا میں بطول کو ایک وقت یاد آئے اچھیاں دیوارا میں نہیں چاہتی جنہ ملکہ بن کے تخت باہمیں تے کو میرے گھر دیئے نوکری یاد ہوئے بی بی پردے چ گل کی تھی وقت تیزی نال گزرے اللہ دے رسول دنیا تو پردہ کیتا دھی سیدانو پارتا دیتیاں بطول دنیا تو پردہ کیتا امیر کائنات نو اچھا 25 سال مولا اوکھے گزارے رسول اور بطول دے ٹرونیڑ تو بعد ید اللہ والے ہاتھ مسلح تے مل مل رویا سلیمان کو دسے اس پہ ہاتھ کیوں ملینا جو طاقت ہی آئی تے بطول مرین دی رہی پہلا ہو وقت تیزی نال اے جوان ہوئی شریعت دی کلم چاکیں دے پیو کو خط لکھستا ہے بیٹی سارے گھر شریعت دے درس واسطے بھیجئے اے جوان ہے اللہ دا دین اور محمد دی شریعت آدھی بیٹی جوان ہوئے پیو گھر نہ بٹھاوے او دا حق دے وے جن دی امانت ہوئے دے حوالے چکرے خط پیو نو ملیا پیو لمن آیا ایک بات فطری ہے پردیس ہی چوں کو بچے نو لمن ونجے نا تڑے بچے اگر تعلیم دے حوالے پردیس ہی چوں انہاں کو گھر دی تانگ ہوندی ہے سامان یاد نہیں ہوندا بابا لمن آئے دکل باب ہویا دائیاں اطلاع دیتی خوش ہومن دے بجائے مایوس پریشان ہو گئی ایستا ایستا ٹردی دروازے دے اندر کھلو کے پیو نو پیا دیا بابا مرضی نہ لائیں حیران ہو کہ ہندہ دا پیو دا اتنا عرصہ جو ہوئے تینو گھر دی یاد کدی نہیں آئی ادھیے بابا کیڑا گھر تو چھوڑ کے ٹرے آؤں میں کو سیدہ دھی سرے دیا حسن تے حسین بابا بڑے کریم ہیں میں بھیڑ سرے دیا میری دھی وارثہ دا خط ملے اچھا بابا جی وارثہ دا حکم پھر میں اجازت لے لواں آخری جملہ تمہید دا بالکل وین دے قریب آگئے ایک کو مل دیائی آخر تے آلی حسین کو لائی وہ انداز جی میں نمازی تشہود اچ بندے بی بی میرا سلام میں وطن پہ وینی ہوں آلی حسین دی ڈھا نکلی آج بچپنا نہیں چادر لہائیس نالین ترکھس ہاتھ بن کے کس بی بی تو آدھائی بچپنا ہی میرا ہی بچپنا ہی پہلی ملاقات آئی اس انداز میں سلام کیتا ہی تری ڈھا نکلی تو فرمایا بھلے نہیں تے کو اکھی دے والا میرا ویر حسین نے بی بی گل میں نہیں تک یاد ہے کیا آج میرے ونجن کو پرون دے ہو شالا سیانا ہوئے جدی ہائے نہ نکلے سینہ دیئے اوہ موڑ زینب نوات نہ
بیبیوں موڑ کے سیڑا دیجے برداشت کرے تو سوڑ تمہیں خوب روح ویدی پہ وطن شام حاکم شام پتر یزید واسطے تیرے پیو تو منگسی تیرا رشتہ اور ڈھیر ساری ریاستہ دے مالک تیرے پیو نہ نہیں کرنی تیرے ہاتھ رکھسی یزید دے ہاتھ تے تو بڑھتے شام دی ملکہ تو بخت امن آرامت مصروف ہو سے تیرے کنت آواز آسی پتھر مارو باغی دی احسان لاوے ان باغیہ دا تماشا ویکھر بازار سیدات روین قبول کرے ہندہ واس پئی آلیہ اجڑ گئی 60 ہجری 28 رجب وطن چھٹا ہے ساری گلیں چھوڑ دی تھی ترائے نو مکے 4 مہینے اللہ دے گھر دی پناہ 8 ذی الحج مکہ چھوڑا حج عمرہ مفتہ تبدیل کر کے 2 محرم کربلا 8 دین نئے نوائج 3 دین پانی بند 61 ہجری 10ویں دی رات اوکھی اکبر دی اذان تو بعد بطول دے باغ تے لٹ پہ گئی ایڈی تیز لٹائی ہک باہر دی جنگے بھیڑ بھیران لاندے ڈٹھے کشتے ڈٹھے لیکن قسمت بھیڑ دی یاران لے دے نچڑاونا لے بچ گئے اللہ حق آدھار مرحبا اوڈا لوئے دا جگر جڑا شام سن کے ہائے نہ کر سکے سیدات و روین قبول کرے بھیڑی دے نصیب ہو جوانی امانو کربلا تو شام دا سفر 1441 میل علی دی دھی دے لگن 36 دیں بابا مرحوم پڑھدا مہینہ 3 دیاں دا 6 دی اتے لگے او دی ایک وجہ ہے کربلا تک آئیے تا محملن لیکن جنہا کربلا تو شام دا سفر کی تسبین پلانے اٹھن پہاڑ دے وزن دا اشارہ مصائب دا جے حوصلے نال چھوڑ لو 2 دفعہ پوچھیس امام کو مسئلہ ہائی بطول پوچھ دی امام حجت خدا تے سوال کر دی گئی 2 سوال کی تس وقت شام تک چپ رہی پہلا سوال کی تس جلے خیمہ نگ لگی آکھیس جل وننا ہے یا باہر امام آکھیا باہر وننا ہے 2 دفعہ پوچھیا جلے یاراں کو بھرا نو کے سناتے آئی تے بھین سوار رہی ہے بن پلانے اٹھ دی کنڈتے راویہ دے بھورے رنگ دا اٹھے آلیہ سوار ہوئی اس اٹھ ہر اٹھ دی گردن نل گردن ولائی تے اپنی زبان کو گل کی تیس بیٹھا اٹھ رو پہ امام بچڑا اٹھ کیا دے جو اٹھ دھاڑا مار کے رو دے سجاد دیرات ودیے جگر رکھے نلو باہر آیا دے اما نہیں سناتا تو تینو امت حیوان پہچان گیا اٹھنو پیادا ہے حرام نہ لٹھائے میری کانتے زینب مرحبا مرحبا سیدہ راضی حسین دی میں نوکر بھائی 9 میل شام اجا رہن دی آئی 9 میل بھائی جان کافلہ روکین بلو پیدل ٹھرایا نے 3 دیں باب و ساتھ تے کھڑایا نے 1 گھنٹے والا دروازہ ہے 3 دیں کھڑایا نے جڑے یتیم بچ گئے نہ دے پیریں چ نالین کوئی نہیں ماما دے ہاتھ پا بندن بال چھام منگ دین بابا وین درنگج پردہ میں تاتو لفظی مٹی تے بھرا دا نان لکھ کے رویا جلے نا پس ونیا کربلا دا مو کر کے کہ تیری نپ گئی بھین رول گئی تبلیغ سناواں یا تیرے رلے ہوئے یتیم سنبھالا جائے بندے نو ابتدا یاد ہوئے 3 دیں بازار سجدے رہے نکال آندے رہے زیور تقسیم ہوندے رہے شراب تقسیم ہوندی رہی جیڑے آدن شیعہ روندن میں آدم مر کیوں نہیں ویندے 3 دیں تو بعد اعلان ہوئے پتھر مارو باغی دیاں بھیڑیاں آ گئی شام ہو گئی آئی ڈھیر ساری گلہ چھوڑ کے 2 یا 4 منٹ وین کر لوی ہے جڑا بندہ دے میں کو زندگی اجرومن نہیں آیا ہر کہیں سنے ہیں جی میں ہلدہ سنے ہیں پلنگ دے آرام پہ کرے آرام بھول گئے اٹھئے دوڑیے محل دے دروازے تے آئیے سورج میانی علیہ دروازہ کھولن لگیے آلیہ دی ملت یاد آئی ہر کوئی ویکھے تماشا ویکھن بازار چناوے سید معاف کرایا دیا ناوے دی بازار مدن زیلب نرازو سیدہ راضیو حسین دی ماں بھلو اے ماتم کر کے روڑ میلو کر
کرا بھلو کلا کرو بنا لے ہاتھ کوئی نہ جوڑ ہاتھ ماتم واسطے اللہ بنائے جتنوں کلا میں سلب پردے چاہے ہوئے وارث میرے پڑے تیرے گریے درازی جاویلا ملک میرے حصے دیا سینکڑا مجل سمو گئیاں آ کے دروازے دے اندر کھلو گئی التظار کھڑی کریں دیا لیا ملہ فرمایا قیدیاں دا تماشا ویکھن بازار اچنا آویں متا آلیہ سین نراز ہوئے و جوانو یہ دروازے تے دکل باب ہوئے ہندہ دروازہ کھولے چار کنیزیں جنہ محل قدم رکھے اتبلمی کنیزیں جنہ کھلے ہوئے والا مرحبا اجرکم یا سیدہ سلام حوصلے دال بھیڑت نصیب ہو چاچی کربلا جیسی روحانیت مجلس سے اللہ کرے میں پڑھ لوائے جوان جذبات کنٹرول کر کے سن لویل اکیل کربلا بڑھ گئی مجلس جتنے ماتمی ماتم کر کے بیٹھے رہوں دے ہو اور جوانوں ماتمیوں گھر بنائے نوکر ہوئے نوکرانی ہوئے جڑے بندے امیر گھر دوائے بیٹھے ہو پکا منہ کر کے جھڑک دے میں گئے گزرے دورے بھائی جان نوکر نمک دا حیا کرے دے سر نہیں چاہتے پھر دوسری پاکستان دے جملے لینے پڑھدا پیا اتبا دا ہاتھ نہ پڑ لگی ہے نوکرانی جرت نال ہاتھ چھڑایا ہے دو قدم پچھانٹ گیا دیئے ہلدا ہاتھ نہ لا تیرا شوہر ظالم سیدہ راضی ہو میں لوگ کرائیں بندے اپنے جنازے کروں دینا میرا بار و مولا میں لوگ کرائیں بھیڑی دے نصیب ہوئے ان بھائی چاہ کے بندے اپنے جنازے دیوین کریں دل جتنے پہ قرآن دے بھیڑی دے نصیب ہو آدھی زبان سنبھال تم لوگ کرانی چھوجہ ریاستہ دا بادشاہ ہے جنہوں توئے ظالم آکھایا دیئے جیڑا جرم توئے کی تیری صدا قتل بڑھ دیئے بھائی رضا دیئے بے شک قتل کرا پر میں سچا ہے ہندہ ایک لایا پہلے میں بازار چھپئی گزر دیا ہے تائیں اعلان سنے ہو سی جو پتھر مارو باغی دیا بھیڑی آگئی ہے آدھیے میں بازار چھتی چاہے کو پردے داروں دا کافل آئے جلن نے کپڑے کالے آئے ہاتھ مدے ہوئے آئے میں چہرے وے دیا ہے سارت ماتم نے پرسا مالک ماتمی بیٹھے مانگ لوائے اپنی اوکھی دعا آدھی کالے کپڑے آئے میں لو کر چاچائنا برداشت کوئی نہیں کرنا جیوے روایت میں تا پردے پا کے کھڑا پڑتا کالے کپڑے آئے ہاتھ بدے ہوئے آئے میں چہرہ ویدی آئے میں نو چہرہ نظر نہیں آتا آدھی سیاہ لباس غم دی علامت کہیں دے بے جرم ہوਣ دی دلیل کوئی نہیں تائیں میں دے شور کو ظالم آکھے میں نو دلیل دے آدھی سیاہ لباس غم دی علامت پر کتو دا کلونے کڑی ہے کائی کہہ دی تو آئے آدھی پیرو رکوے چرو دا دے پتر دے کار یا سیدہ بھلا ہوئے حوصلے نال چاچا دھیاں دے پردیوں میں چلا ناموز تو کوئی دکھ نہ دیکھو لو لوکھن جتنے سیدو میں غیر سیدہ میں بہنی دبالا ہاتھ بن کے تو قرآن لایا میں ڈردہ کھڑا ستر اتنی اوکھی ایدے متبادل لفظ کوئی نہیں ہوندے تا میں پردے نال گزر بنا آدھی میرے شوہر نو ظالم آکھائی جیڑا جرم کی تیری سزا قتل بن دی زندگی کہنو پیاری نہیں ہوندی آدھی یا دلیل دے یا میں تینو قتل کرا چھڑے ستے ظالم کیوں آکھائے آدھی بے شک قتل کرا کتو دا کلونے رسی ہے کائی گال ستارا ہے آدھی ودیت دیا ہے چھوٹیا جھڑ پو دیا آدھی پردہ دار جھڑ دیا پتھر مرے دیا پتھرہ دی برسات آئی کافلے دی سلار آئی جیدہ نان رہے لب او دا پھرا لے لیتے سوار
یا سیدہ سلام پڑھیں دیگا مسکت میں لو کر ہلوے میں لو کر عدیت سے آلبہ میں لو کر حسین تے آلیہ دا نام ہے عدیت یقین ہو گیا میں لٹی گئی ہوں دیر نہ کر سپاہیاں نو آکھ یزید نو من کیا کھن تیری گھر والی قیدیاں نو ملنا چاہ دیئے سپاہیاں آکھ اطلاع دیتی بد مت شرابی شراب بیٹھا پیندائی جدہ سپاہی آؤ کیا کہ جدید تیری گھر والی قیدیاں ملنا چاہ دی بد مت شرابی سر جا کیا دے آخر ملکہ شام قیدیاں ملنا چاہ دیئے علیحدہ مکان خالی کراؤ محل تلائے کے مکان تائیں کناٹا لواؤ کلیدہ بچھاؤ جدے مسئلہ کے جماعتم دے روے فردوسی پاکستان خونی شہنال لے گئے بانید گیت لگیا کلاکا حریر دیا مٹی تبائے کے روئے گا یا سیدہ میں نہ ہاتھ نہ جوڑو بھائی جان ہاتھ اللہ ماتم واسطے بنائے سات پوڑیاں چھکا مکان جڑے جوان بیٹھے ہو سات پوڑیاں چھکا مکان جیتے پوڑیاں پیو تے پوتر بہ گئے مجبوری آئی جیتے پیو بہندا پوتر نو بہنا پوندا او جوانو ہے کونے چٹھارا بیراما دی رول موئی بھیڑ ایک دیوار دا آسرا لے کے علی دیا نو آدھیاں بہ گئی جیتے سینے چ پتھر ہوئے او بندہ بے شکن کر جاوے ایک کنید ہے جیسائی کرسی چاہی ہوئی ہے سجات عالیہ دے درمیان کنید کرسی رکھی ہے او جوانو کرسی نہ رکھی منا بی بی نو پتہ لگے ہے یہ جائے جیتے لوگرانی ملنا ہے اور میری امپر دادار ماما بھیڑا سیدہ دیا ہلدہ دیا لوگرانی لوے کپڑے پائل ہندہ شہانہ لباس پایا جڑی جھاڑو دے دی آئی اس فاخرہ لباس پایا جدی مادہ جنایا حضرات لے اٹھیا دی چادا بھلوے حکم شام دا دی تیزے بھلوے جدائل شام میں لو کر چاچا حوصلے نال دھیاں دے پردے ہوئے او جوانوں ماتمیوں تھوڑی دیر تو بعد محل دا دروازہ کھلا ہے درد کھلنا بتے ہوئے ہتھا نال زینب اٹھیے ایک ایک پردہ دار دے سامنے میری سین ہاتھ جوڑے بی بی ادھیے مائیاں موہ دیواراں دو کر لو کوئی نہ بولے جو میں مدینے آلی زیلابہ ہر بی بی ادھیے بی بی بازار آئے سنو پردے دنوی آکھا دربار آئے سنو پردے دنوی آکھا علیدہ مکان اتھے پردے دی کیڑی لوڑے بی بی آدھیے بازار آئے چمینو جانا نالا کوئلہ او دیکھ سامنے ہندہ پیا دیئے جدہ میں وس دیا ہے میرے گھر یا سیدہ حوصلے نال ماتمی شمار کرا لوائے جدے ہاتھ اللہ فقط ماتم واسطے بڑھائے جڑے چھوٹے بچے بہن تھے ماتم کر کے بیٹھے رو دے ہو ملکچ میرے حصے دیا مجلسہ مخدیاں رہیا زیادہ تو زیادہ ایک یا 1.5 منٹ اذان دا وقت قریب ہو گیا تو سنو چھٹی دے میں لگا اور جوانوں ماتمیوں ہر بی بی سرزانوں تے رکھیا ہے ہر بی بی اولا بنایا ہے لیکن جڑی سیڑھیاں پہلا دی آئی ہے سجاد رات روندہ نٹھاس نال دیا کنیزنہ دیا میں قیدی نال بلے نیا کنڈ کر جا جے کروندہ آوے نال دیا کنیزہ دیا تو ملکائے ہو قیدی ہے او غیر محرم ہے پٹھے ہاتھا تماچا مارس آدھیے بکواس بند کرو جیڑا مجرم ہوندہ ہے پانی روندہ ہے اے غیرت دا مرید ہے اگر میں نہ بولی زینب نران
ہاتھ لماتم واسطے بڑھائے بہن دے نصیب ہو جتنے عزادار وین تے ماتم کر کے پھر ہوندے ہو آدھیے دے نال بلینیاں ان بلینیاں جی میں شریعت اجازت دے دیئے میں عالیہ دی شاگرداں ملتان علیہ دو قدم دور رکھ کے پیا دیئے کہتی میرا سلام اور جوانہ و ہندہ کہتی سجائے جے ابتدا توجہ نال سڑیے امام دی رات ود گئی ہے سیدہ دے ہندہ میں کہتی دا سلام اور جوانو امام دے لہجے چپڑا نام سنیا ہے آدھیے کہتی تو نہ میرا نام جاننا ہے واقف ہے آنکھیں تیرے زیور لہاوا آنکھیں تنو وطن پچھاوا سیدہ دے گنہگار پہ بڑھنی میں منگڑا لنئی میں دیوڑ والا کائنات میرے دروازے تے جھک دیئے جل رال ہوئے ایک باری وقت سلام آگ سورج میں آنی آلے ہو دو چار مرتبہ نہیں 9 دفعہ ہاتھ متھے دے آئے سلام وقت دے آئے رات آگ گئی ہے آدھیے سلام واسطے سکھ دایا سیدہ دے سلام آنی لوڑ نہیں اور تیرے ہاتھ مندری ہے آدھیے لہا دیوا سیدہ دے مندری دی لوڑ نہیں اے دے نال میرے پیو بھی ہونگے لائی اور جنو شام غریبانی رات الہ العالمین مجلس اعراض عبادت شمار فرما کریں دا پڑھیا محقی دلی میں نوکر بائے کے نیاز حسین کربلا ہاتھ نہ جوڑو کربلا دا محول مجلس قبول ہو گئی سلام پردے چاہے اور وارث راضی ہوئے مالک جو پریشانی ہے نا شمد صدقہ دور فرماوے قبولیت اویلہ مانگ لوائے چھوٹا بھائی ہے اٹھ کے نہ رکھیں دا میں دعا مانگ چھوڑی آئی اور ایک اوکی ذہن چرکھ لائے میں چھوڑی میں نام تو سبرداشت نہیں کرنا جتنے بھائی ماتمی بھائی مزمل بھائی امار جتنے ماتمی چاچائے بیٹھے ہو تو آدھے صدیہ 17 میں پڑھ کے دعا پہ مقدام عزیز رو کے پرددار ماما بھیڑا سیدہ دیا اور 70 میں تنے حصے دی پڑھ لگا اس نالو وڈے مسائب نہیں ہوتے سجاد نالو گزر آئی سجاد نالو گزر کے جتے کنیز کرسی رکھ گئی آئی نال آلیہ بیٹھی آئی ہندہ کرسی تے بیٹھی ہے زینب مٹی میری شہر نے کھلے ہوئے مال کوئی امیر ہوئے جنہوں میری 70 دی سمجھ نہ آئی ہوئے نوکرانی کرسی تے بیٹھی ہے سین مٹی تے بیٹھی ہے اور جوانوں کرسی تے بیٹھ کے دیئے کہہ دین میرا سلام بی بی دیئے ہندہ میرا سلام ذاکر پڑھ دل جو تارو پچھیس علمائی پڑھ دل جو تارو پچھیس میں اکلے کل نہیں کرسی تے بیٹھ کے سلام دا جواب سنیس جیڑی کافی عرصہ قرآن پڑھ دی رہی آئی کرسی چھوڑ کے مٹی تے بیٹھ گئی ہاتھ بن کیا دیئے ہر کوئی بولے ہے تو نہ بول تیرا لہجہ او دلال پیا رلدایا جنی مادہ جلایا دھرا دے لیا قدید نو دیوان قرآن سارے سرطماتم نہ پرشا اور میری پرددار بھیڑا قدید قرآن چاہیا اجل 17 قدم رکھ دے آئے قرآن رہل چھوڑیے آلیہ دے سردہ چکر لایا ایک ایک آیت بولیے اللہما یرید اللہ لیرحبا آدھیے من گئیا تو لبے او پھرا کن گئی جنے چولے تیری ماں بی بی آدھیے لروا میرے موک گئے مار او پھرا مجلس اعراض عبادت شمار فرما را کریم دا پڑھیا محقید ریت عبادت شمار فرما بی اولادن و اولادن رینا
جنہوں نے اولاد دیتی ہے نیک سالے بڑا مالک بانیان دا خرچ اخراجات خلوص لنگر پانی تک پیوائے دا ثواب انہوں نے مرحومین دی روح میں پہنچا میں نوکراں جتنے عزادار بالخصوص جڑے چھوٹے بچے مجلس سچ بیٹھے ہو میں وین تو نے حصے نہ کرنا چاہنا اور ہلا دوڑیے اتھے آئیے جتھے رباب نال سک آدھیے چھوٹی کہہ دن گھارے تیرے ہاتھ آجا دل اے جوانوں ماتمیوں بی بینوا کس چہرے تو ہاتھ ہٹا جڑا بندہ دھی رکھ دائے معصومہ ہاتھ چاہے نیلے کالے دا